میرا لال تھک پے ہو بابا تنو گھنن آیا نے اکھا ماندے نے ہاتھ ودا کے دے بابا کل عید مات میرال میری گل ہے بولا کے رونا ایتھے سپیکر ایتھے آواز تلا وے میرے نال عقل مار کے دے بابا میری تلیاں پھٹ گئی آدھے ساڈے گھر وچ بچیاں دے رون دی آواز دی نہیں ہمسایاں دے والے آواز چھوٹے شہزادے ویڑ کیندے بابا مینوں ٹپ دا زور آدھے ساڈے گھر وچ آواز دی نہیں ہمسایاں دے وال ہنس کے پیا دے ہمسایاں دے نہیں ہمسایاں دے وال ہنایا دی ماں چپ کراوے اے انج پہ روندن جویں کوئی یتیم روندا ہوئے آدھے جلدی کر مکان دی چابی دے آدھی مینوں چابی نہیں لبدی اس پتھر چاہے تالا توڑنا شروع کی دیا تالا ٹوٹا اندھیرا مکان ہے ہن میں اوکھے موڑ دے آ گیا ہاتھ مرے دان ہے ہاتھ مرے نیا دو شہزادیاں دیا چھوٹیاں تے ہاتھ ہے وڈا کلمار کدے یتیم میاں تے اسیر میاں من رب دے نام سلائے توڑے جتنا ظلم ہے میں صدقے جاواں چلو جے شادی دیو تو میں پہلے آکھے چاچا جی 16 پوڑیاں ہم 16 پوڑیاں پہلی پوڑی تے آئی شہزادیاں دے سر چھوڑ دیتے ہیں چھوٹا کلمار کا دے کوئی کپڑا دے میری پیشانی پھٹ گئی ہے اور میرا سر پھٹ گیا ہے اور رات نہیں کوئی رک دی آدھے کوئی کپڑا دے ماں دور مرحبا یہ گھارے چک ستون آئی تھم آئی شہزادیاں نو تھمنا حوصلہ آدھے کوئی کپڑا دے پیشانی پھٹ گئی ہے یہ گھارے چک ستون آئی تھم آئی دوواں شہزادیاں نو تھم نال بننے ایتھے دو روایت ایک روایت ہے ایک شہزادے دا منہ سجے ایک شہزادے دا منہ کھبے دوسری روایت ہے سنداز نال بننے پیر زمین تے نہ لگ دے ساری راہ ظلم کر داری ہے وڈا دے کیوں مرے نیا دا انعام دا لالت وڈا دے منزل سوک تے ساڑے مامے دے ڈیرن ساڑیاں بہناں نو ساڑے مامے یمنی دور مگا دیتا ساڑی بہن دے ایک دور نال 7 وار کوفہ برباد ہوئے و تباد ہو سکتا ہے تو سانو مار نہیں تو سانو اس حالت چلے جاتے نو منگن دی لوڑی نہ پوسی سخی دیاں دیاں آپے لہا دے سن آدھے نہیں منیندہ وڈا دے کمینہ تو جان دے تو میرے مامے دے گھوڑے دے نو کراوے ایک ہر دن میرے مامے عباس لے دیتا تیری شادی میرے مامے عباس کرائی رہی تو میرے مامے دی امینہ کرداوے بڑے عرصے بعد میرا ماما تیرے گھر آیا اس سے ستون نال تو میرے مامے دا گھوڑا بنیا میرا ماما مٹی دے بے کے رومن لگ دیا تو آکھے مولا رونے کیوں میرے مامے آکھے یاد رکھے تھمبا نال حیوان بنی دے انسان نہیں بنی دے آدھے ہاں جاندہ پر میں نہیں بنے دا میں نے انعام دا لالچ سیدہ دا اجازت ہے اتھے میں روایت کے پڑھ دے کوئی بندہ میں نو آکھے میں قسم چاڑ لیندے یارا اے سرکار دے ذکر دا قرآن میرے سر دے جتلے تماچے ایک رات جہارش مسلم دے پترانو مارے اتلے تماچے کربلا تو لے کے شام تائی شمر حسین دی دینو مارے ایک امینہ نالے مریندا نالے آدھا لب دے کیوں ناوے اسی لب دے رہے آدھسی ناوے لب دے آدھے کیڑی مجبوری آئی دلیرے آلما فجر دا ویلا حوصلہ سونا اور زندگی ہوئی فجر دا ہاتھ نہ بن بیٹا فجر دا ویلا ہویا صحیح کر لیجئے گرمی بڑی فجر دا ویلا ہویا بسم اللہ ہائے اوکھا سوال ہے لیکن دا جواب ضرور دے سا فجر دا ویلا ہویا آدھے آؤ شہزادیو تم دریا دی سیر کراؤ سیر رکھا سائیں جی سیر رکھا آدھے آؤ شہزادیو تم دریا دی سیر کراؤ دو روایات نہیں تھے ایک روایت ہے آپ گھوڑے تے چڑھے آئے شہزادیاں نہیں چوٹیاں نہ پیاں دوسری روایت ہے ایک رسا لیا وڈے نو گھوڑے دی کوچ دے سجے پاسے چھوٹے نو گھوڑے دی کوچ دے کھبے پاسے بنے ہیں
میں ہن تیرے دے سوال کرداں تے میں آخری منٹ ایک سطر رکھنا چاہنا دوواں شہزادیاں نو لال لے کے ٹریا ماتمی ہے تیرے گھر چلا دے بھاویں شیعہ بھاویں سنی آخر کلمہ تے پڑھ دیں تیرے گھر چلا دے او دور نار تے کھڑے علی علیدار میرا ساتھ دیو تو میں تیرے تائیں ایک سطر پہنچا جاواں ایدی زوجہ سامنے آ کے دیا جی دے نہ مار آخر تیری بھی اولاد اس تلوار ماری زوجہ زخمی ہو کے زمین تے جھڑ پئی ہے ایدی 4 یا 5 سال دی ایک دی ہے مکان دی چھت آ کے دی کوفے والے ہو ساڈے مہمان پہ مری نے میں تیرے تے سوال کردا جدوں عید نماز پڑھ کے لوگ مسجد وچ باہر آنے اپنے گھر آ کے ہر کوئی جانور دے گل وچ رسی پیندا ہے مینوں غازی دی قسم ہے عید دا دیہڑا ہی ہر کوئی جانور لے کے نکلے اے کمینہ رقیہ دے پتراں دے گل وچ رسی مار کے باہر آیا تو مت بھی ہے میں تیرا نوکر ہاں دریا دے کنارے تے آ کے جلدی کرو چولے لاؤ چھوٹا بڑے دو دے دے بڑا چھوٹے دو بڑا کلمار کا دے پاڑے انا للہ لا چا چولا راوے کھلئی سجنا دا اسما کو بھی نہیں مل سنگ دے میری ماما مدا دکوان دا بڑا مٹی دے جڑے آئے روک پیا دے اے جھڑکا دے دے میں تو گل لئی کھل دی میرا دل ویندہ ہے خبراندہ یا تو جادہ سے یا اے تو پوچھ دے اے چولا کی ہے آدھے اے جھڑکاں دے دے اے جھڑکاں دے دے میں تو گل لئی کھل دی علماء عیدہ دیاڑا ایک منٹ میں دیو سیدادہ ایک منٹ میں دینا اس تو بڑی قسم نہیں امام حسین علیہ السلام دا نام لکھے ڈاکٹر صاحب اس تو بڑی قسم نہیں میں جملہ آکھن لگا شاید اس جملے تک نہ پڑھا جملے تو مومن ساتھ دین تو پھر بے شک جنازے لے آنا بڑے نوادہ گردن چھکا بڑے گردن چھکائی چھوٹا وے دریا اس تلوار چاہی چھوٹا وے دریا اس تلوار اچھی کی تھی چھوٹا وے دریا اس تلوار ماریے چھوٹا اس پاسے دوڑے حقل مار کے پیادے نے تمان کر لی آوے اممہ ساڑھے سامنے پہ کے گھردہ میرے ویر آبا شدید دہشت دعا اے بھی شام تے کوفہ دردہ حقل مار کے پیادے ہون بھیج جامع میں آئے وہ غازی نو مجبور کریں